جتنی عوام بیٹھی، سلام کیتا ہے، کو آواز تاں دیو۔ میں ایہہ نہ آہدا وی سارے مئیاں نوں سنن آئے بیٹھے نیں، لیکن جیہڑی مجبوری ہے، بھائی اشرف صاحب میرے توں بعد پڑھنا، بھائی عامر دا حکم ہائی۔ حاضر ہوئے ہاں اسی سائیں، ساڈا مقصد ہے حاضری، کسے دے ذہن تے سوار ہونا کوئی قطعاً مقصد نہیں، اور زیادہ لمیاں گلاں ہو ہی نہیں سکدیاں سائیں۔ بسم اللہ، نام خدا دے توں، جیہڑا بہوں رحمان رحیم ہے۔ انسان دی اتنی سوچ ہی نہیں جیہڑی اس دی ذات کریم ہے۔ کسے مشورے دی اوہنوں لوڑ نہیں میثم، او آپ علیم حکیم ہے۔ ایہہ عزت ذلت تے روزی روٹی اس سوہنے دی تقسیم ہے۔ سائیں، انجے یار سنسو، ضرور پڑھسائیں تے دل نال پڑھسائیں۔ محبت سائیں۔ سائیں، ہووے ڈھیر درود اس سوہنے تے، جیندا وسدا ہے شہر مدینہ۔ ایہہ پھلاں وچ خوشبو ہے جیہڑی، ہے اس دا پاک پسینہ۔ سرکار نوں جیہڑا ہی جھکیا ہے میثم، ہویا ہے اس دا پار سفینہ۔ جیہڑا منکر ختم نبوت دا، او تاں ہے ملعون کمینہ۔ اور سائیں، کوشش ہوندی پیغام دیونا۔ توجہ کریسو جتنے بزرگ بیٹھے۔ سائیں، انجے ویلی آکڑ ترم تماشا۔ بیٹھے میرے بزرگ رحمان صاحب۔ سائیں، استاد دے ہوندیاں شاگرداں دا لب کھولنا جرم اے ہوندا۔ ہر محفل دے آداب ہوندے نیں، اچا بولنا جرم اے ہوندا۔ دیوے داد کوئی میثم اونوں جھولی پائیے، پیریں رولنا جرم اے ہوندا۔ بازاں دی جو وچ کاواں دا پر تولنا جرم اے ہوندا۔ رحمان صاحب، محبتاں سائیں۔ اور پیغام سائیں بھئی، انجے ویلی آکڑ ترم تماشا، اعتبار نہیں اگلے جھٹ دا۔ سائیں محبت، ساڈے واسطے اعزاز ہے۔ سائیں، انجے ویلی آکڑ ترم تماشا، اعتبار نہیں اگلے جھٹ دا۔ کوئی ایڈا پتر کجا کی نہیں سہہ درد و موت دی سٹ دا۔ ایہہ دنیا میثم اتھے منہ آ لگدے نیں۔ ایہہ دنیا میثم اتھے منہ آ لگدے نیں۔ کوئی پیر جے چائیے چھٹ دا، بھیناں ملن بھرا نوں جیل اچ آون تاں کے فائدہ مچھاں they what the. محبتاں، محبتاں سائیں، محبتاں، محبتاں سائیں، سلامت رہو۔ جی جاوید بھائی، انہاں دا حکم۔ سائیں، انجے ویلی آکڑ ترم تماشا، اعتبار نہیں اگلے جھٹ دا۔ کوئی ایڈا پتر کجا کی نہیں سہہ درد و موت دی سٹ دا۔ ایہہ دنیا میثم اتھے منہ آ لگدے نیں۔ کوئی پیر جے چائیے چھٹ دا، بھیناں ملن بھرا نوں جیل اچ آون تاں کے فائدہ مچھاں they what the. اور سائیں، شعر تے توجہ کریسو۔ تہاڈے دکھ سکھ دے اسی ضامن ہائیں، تسی آپ آئے ملک اچ آ تے۔ شعر تے توجہ سائیں، جیہڑے کھلوتے نیں، وت مجبوریاں ہوندیاں نیں حالات دیاں۔ تہاڈے دکھ سکھ دے اسی ضامن ہائیں، تسی آپ آئے ملک اچ آ تے۔ ساڈے حصے دے دودھ تہاڈے کتیاں پیتے، ہن ویکھ لو اپنے وادھے۔ ساڈی بھکھ نوں فقط دلاسیاں دے رہے او بندے ڈھیر اوادھے، جنہاں دانیاں تے ساڈے ناں ہن میثم، او تہاڈے گھوڑیاں کھادے۔ محبتاں، بہت سلامت رہو۔ محبتاں سائیں، اک پچھے 2-3 سال پہلے دی گل ہے، اک بندہ لاوارث مر گیا۔ بھرے شہر وچ جداں کوئی لاوارث مردا نا تاں پوری انسانیت واسطے اک داغ چھوڑ ویندا۔ اوہدی لاش تے کتا بیٹھا ہئی تے اک خیال آئی بھئی مرن والے دی آخری خواہش کے ہوسی۔ خیال ہی ہوندے نیں سائیں، اس دی آخری خواہش آئی بھئی کے کرنا ہے لمیاں زندگیاں نوں، جداں نال کھلوونا ہی کہیں نہیں۔ سائیں، کے کرنا ہے لمیاں زندگیاں نوں، جداں نال کھلوونا ہی کہیں نہیں۔ کیندی تانگھ تے جیواں دس تاں سہی، جداں ساڈا ہوونا ہی کہیں نہیں۔ میرا مالک سد لے میثم نوں، جداں سن اتھے لوونا ہی کہیں نہیں۔ تیری دنیا چ او بے وارث ہاں، جیندے مرن تے روونا ہی کہیں نہیں۔ محبتاں سائیں۔ سائیں، تہاڈے تہاڈے کوڑ وی دنیا مندی ہوئی۔ تیرے کوڑ وی دنیا مندی ہوئی، تیرے سوہݨیا گھر دے داݨے ہن۔ ساڈے سچ تے وی اعتراض ہوندے ہن، ساڈے لیکھ جو پیروں واݨے ہن۔ کوئی شکوہ نہیں، اسی راضی ہاں میثم، اچ جھک دے فرق اے راہݨے ہن۔ سکھ سارے تیرے ورگیاں کاݨے ہن، دکھ ساڈے ورگیاں ساہݨے ہن۔ اور سائیں، بڑے بڑے حوصلے نال، اے دنیا ای میثم، اتھے ڈھیر خوار دانا ہوندن۔ اتھے بیلی گھاٹے دیندے ہن، اتھے پیار اچ اکثر دا ہوندے۔ اتھے کائی کردار دی قیمت کائی نوں، غرضاں دے ڈھیر حیا ہوندن۔ اتھے جیڑھا سچ نوں سچ آکھے، مڑ اسے دے گاٹے پھا ہوندے۔ سائیں، میں انال اس توں نہ پیا پڑھدا، تہاڈے علاقے دے بارے سنیا ہویا ہئی بھئی پڑھے لکھے، اہل ذوق اور تہذیب والے لوگ ہن۔ او بالاں والیاں گلاں مینوں وی نہیں چس دیندیاں، میں کوئی او شروع کراں لیول وغیرہ، او چس نہیں آندی۔ ساڈے کول ایہہ الفاظ ہن سائیں، اور مینوں اپنے دکھاں دی رات ٹھیک ہے۔ رحمان بابا، توجہ کریسو گل تے۔ توجہ درکار ہے سائیں۔ مینوں اپنے دکھاں دی رات ٹھیک ہے، ادھاری سکھاں دی شام نہیں لیندا۔ توجہ سائیں، مینوں اپنے دکھاں دی رات ٹھیک ہے، ادھاری سکھاں دی شام نہیں لیندا۔ میں پینا ہاں پر صبر دا جام ہے، میں اپنے منہ نال حرام نہیں لیندا۔ تعلق رکھیا ہے آزاد لوگاں نال، تعلق رکھیا ہے آزاد لوگاں نال، سنگ میں ذہنی غلام نہیں لیندا۔ کملیا، جیہو جے توں پیر بنائی ودا، ایہو جیاں دا تاں میثم سلام نہیں لیندا۔ اور سائیں محبتاں، اوہدے آخری خط دیاں آخری سطراں، اوہدے آخری خط دیاں آخری سطراں، بیمار دا جگر ہلایا، درد ودھایا۔ تیتھوں نکھڑ کے سوہنی نبھدی پئی اے، تینوں جدن دا ذہن توں لاہیا، سکھ اساں پایا۔ تیرے ساڈے میثم مک گئے سانگے، انہاں کئی واری دہرایا تے فرمایا، نہ ساڈا ناں ہن چائیں تے نہ نظر آویں، نہ توں تے نہ تیرا سایہ، ڈھیر روایا۔ سائیں، بھئی تینوں دسیا نہ، اے دنیا ای میثم، اتھے دنیا داری رکھیں، جیڑھا جتنا جانی اونوں اتنا جانے، حد اپنی پیاری رکھیں۔ پر دلا تیں میثم دی منی کائی نہ، وے نہ ڈھیر خماری رکھیں، ہن جھل نہ، 100 واری پٹیا ہاں، وے مطلب تائیں یاری رکھیں۔ میں کداں نہ میں جیونا چاہنا، میں تاں آہداں پیڑ ودھایو، میں تاں آہداں چوک جان، میں کداں نہ میں جیونا چاہنا، میں تاں آہداں موت ملایو، چوک چھڑایو، میثم دے ہاں اچ تیر مارو، وت زور دے نال ہلایو، پیڑ ودھایو۔ میرا گاٹا لاہیو، وت سانگ تے چایو، مینوں سارے شہر پھرایو، شغل بنایو۔ میں جو پیار کیتا ہے، میں مجرم ہاں، مینوں سولی تے لٹکایو، اگ چا لایو۔ محبتاں سائیں، اے پیڑاں قبر اچ ونج مکسن۔ کوئی ہور تاں حل شل کوئی نہیں۔ اے ہاسا بھرم دا پردہ ہے، باقی میثم ول شل کوئی نہیں۔ تیتھوں نکھڑ کے دمی دم ہاؤں میں، کسے سجن آلی ٹھل شل کوئی نہیں۔ دھنگی جیونا ہویا، باقی چس آلی ہن بیلیا گل شل کوئی نہیں۔ سائیں، ہنیری رات وچ دلبر کیا اڈدے دس ٹنڈانے نہیں۔ توں جیڈا دور ہویا وت ہوندے رشتے پرانے نہیں۔ امیداں اج وی باقی ہن، قدم میثم ڈلانے نہیں۔ جنہاں دے گھر دے دانے نہیں، تاں آندے کیا پرانے نہیں۔ محبتاں سائیں، سوائے روون دے اے دیندے کجھ وی نہیں۔ تیرے خیالاں توں خدا پناہ دے۔ سائیں۔ جی عامر بھائی، سائیں میں اگے سجن نہ رہے، ہن توں وی جاویں ونجے میثم کیہڑے پاسے۔ انہاں سکھ لٹ لئے، تیں سنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے۔ او تاں سنگ دل ہا، توں آ ترس چا کر، دے ملک دے منہ نہ ہاسے۔ وے اے غربت جیڈی توں تنگ آئی ایں، اسی ایڈے ہی ماڑے ناسے۔ اس آکھیا، نہیں، رہنا نہیں، ونجنا ہی ونجنا۔ انہوں آکھیا، وے بھاویں غربت ہیں پر راٹھ توں ہیں۔ آ میثم دے گھر ول آ، نہ تین کوئی شوق توں نال ٹریندا اے تے نہ مین کوئی آہدا اے رل آ۔ دوئیں ہکو جیہاں ہک لاگ آئیں راہندے۔ سٹ ملک نوں میدر مل آ، توڑے مردیاں تائیں تاں نال نبھا، اوراں ول آ، ول آ، ول آ۔ اور اس نوں غربت نوں ہک وصیت کیتی کہ میرے مرن تے غربت ترکڑی رہیں، متاں دنیا تین چبلاوے۔ ہو سکدا اے کوئی میرا لگدا بن کے تین میت توں آن اٹھاوے۔ توں آ وارث بنے میں میثم دی، توڑے جگ نوں شرم تاں آوے۔ جیں جیں میرا جیندیاں حال نہیں پچھیا، میری میت تے او نہ آوے۔ سائیں تیرے نال ہن کیہڑے جھیڑے لائیے۔ توجہ سائیں، تیرے نال ہن کیہڑے جھیڑے لائیے، بس رلنا ہا، اسی رل گئے آں۔ تیرے ہوندیاں تیرے شہر دے وچ نگو ساویں وی اسی ہل گئے آں۔ ہجاں ہور کئی دکھ اساں ویکھنے ہن، تیری جتیاں ساویں تل گئے آں۔ ساڈی چپ دا مطلب اے تاں نہیں جو اساں تیرے وعدے بھل گئے آں۔ سائیں کسے منزل تائیں اپڑایا نہ، ہر کہیں بس راہ لائی رکھیا۔ ہر لگدے اپنی لوڑ مطابق ساڈی ذات دا بھا لائی رکھیا۔ کے دسیے میثم ساڈی سادگی نوں، اتھے کیں کیں پھا لائی رکھیا۔ جیندی خاطر زندگی دا تے لائی آئی سن، اس وی دا لائی رکھیا۔ آئے اج یا کل ملاقات ہوسی میثم، ہن فقط تسلیاں سکیاں۔ ساڈی چاہت ویکھ جو کوڑ تیرے نوں سچ سمجھی رکھیا دکھیاں۔ لاچار نوں نت مجبوری دسنی، ہائے تیریاں اے بے تکیاں۔ ساڈے ساہ مک گئے، تیں بشر دیاں مجبوریاں کوئی نہ مکیاں۔ تیں میثم نوں کوئی اجر نہ دتا، مزدور تاں اسی وی ہاسے۔ تیرے وسبے وچ تیرے نوکر توں مشہور تاں اسی وی ہاسے۔ تیں اپنیاں بس مجبوریاں ڈٹھیاں، معذور تاں اسی وی ہاسے۔ او ساڈی تیتھوں وکھریاں ناہی نبھ سکدی، مجبور تاں اسی وی ہاسے۔ سائیں جداں ساجھ نہیں رہی وت شکوے کیہڑے، جتھے دل لئی سانگا گڑھ چا۔ لا ذہن توں میثم کھوکھر نوں، ساڈے پیار دا بوٹا ٹھڈ چا۔ ساڈی فکر نہ کر، جو کرنئی کر، میری آس دا گاٹا وڈھ چا۔ اے تین وہم اے میں تیری منت کریساں، اس وہم نوں ذہن چوں کڈھ چا۔ سائیں اسی اتنے گھاٹے ہی کیوں کھاندے؟ جے سر یار جھکاونے ہوندے، اسی کدن دی ہاری من لئی اے آ، سکھ اگر بچاونے ہوندے۔ ساڈی خواہش آئی میثم کوئی پڑ لگدا، ساڈی خواہش آئی میثم کوئی پڑ لگدا، سر ویل ہکاونے ہوندے۔ ساڈی کنڈ پچھوں جیں جیں وار پئے کیتن، کدی سینے ساونے ہوندے۔ میرا خیال ہے تھک گئے ہو، میں اختتام چا کراں۔ ریحان طارق بھائی، محبتاں جناب دیاں۔ بھائی، اسی اتنے گھاٹے ہی کیوں کھاندے؟ جے سر یار جھکاونے ہوندے، اسی کدن دی ہاری من لئی اے آ، اسی کدن دی ہاری من لئی اے آ، سکھ اگر بچاونے ہوندے۔ ساڈی خواہش آئی میثم کوئی پڑ لگدا، سر ویل ہکاونے ہوندے۔ ساڈی کنڈ پچھوں جیں جیں وار پئے کیتن، کدی سینے ساونے ہوندے۔ سائیں ساڈی ذات تے، ریحان طارق بھائی محبتاں، فرام جوہر آباد دوست، محبتاں نے انہاں دیاں جیہڑے ساڈے نال ایڈا سفر کر کے آئے ہن سائیں۔ سائیں، ساڈی ذات تے تہمتاں لاون لئی انجے ملک دے ذہن پئے کھپے۔ اللہ کیتا مگروں لہہ نہیں گئے بدنامیاں دے کل ٹھپے۔ ساتھے کہیں دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اسی ڈٹھے ہوئے اپنے زور تے اٹھے آں، اساں کہیں دے ہتھ نہیں نپے۔ محبتاں سائیں، ساریاں دیاں محبتاں۔ انصر صاحب نوں کون جاندے آئے، کے ہویا جے وقت آئی نہ سن نہیں سنجاتا۔ بہرحال، اجاں میں گھاٹے سہہ سکدا، ودا بھاویں ڈولاندا ہاں۔ جتھوں بندے ڈر توں نہیں لنگھدے، اوتھے میں ہس کے باہندا ہاں۔ خدا میرا محافظ ہے، میں میثم ویہدا راہندا ہاں۔ میرے ہمدرد تاڑ اچ ہن، میں کیہڑے ویلے ڈھاندا ہاں۔ اور سائیں جتنے بزرگ بیٹھے نے، انہاں دے گوش گزار کریساں الفاظ کہ جنہاں ماں پیو اوکھیاں پالیا ہا، انہاں جداں کئی ہور پسند ہو گئے، وت ادے حکم عدولی دھکے دھوڑے، ادے جی جی دے پابند ہو گئے۔ ہک کولی چ رل کے کھاون آلے، لڑے انج میثم کئی گند ہو گئے، وئی ہکی گھر نوں ترائے دروازے لگے تے او وی ماں پیو واسطے بند ہو گئے۔ پیغام ہے سائیں، جنہاں اوکھا پالیا ہووے نا، انہاں دی قدر کریندی۔ سائیں، اے چرس، ہفیم، شراب یا پوڈر، ہر نشے دا یار علاج اے۔ سائیں مرشد سید زین شاہ سیاہ پوش صاحب، محبتاں جناب دیاں۔ بھئی اے چرس، ہفیم، شراب یا پوڈر، ہر نشے دا یار علاج اے۔ کمزوریاں دور ہو ویندیاں میثم، لبھے سر دا جدن اناج اے۔ نشہ پیار دا رب دی ذات بچائے، بنے کہیں دے نال نہ ساج اے۔ ساری عمر دیدار دی پڑیاں دا بندہ رہندا ہے محتاج اے۔ جی بھائی۔ ثاقب کلو اور ملک اسد سائیں، وے میری کنڈ لایاں، بس ایہو کجھ کھٹیا ای، وے تیری ملخ دے وچ واہ واہ ہو گئی۔ میثم دے ہاں تے لت رکھیاں، ذرا ہور اچیری جا ہو گئی۔ کملیا، اینوں شغل آہدن جیہڑا تیں کیتا ہے۔ تین ہور کسے دی چاہ ہو گئی، تیرے کان تاں سب کجھ ہاسا ہا، میری ویکھ نہ عمر تباہ ہو گئی۔ محبتاں جناب زین شاہ، محبتاں، محبتاں سائیں۔ سائیں، میں میثم نوں جیہڑے لائی رکھیونی، ہک وار او لارے سوچیں۔ جیلے تھکسو نا، تساں صرف تاڑی چا مارنی تے میں بس کر دیونی۔ وعدہ تہاڈے نال، جیلے ہن تساں تاڑی مارنی، اس لے میں بس کر دیونی۔ بہرحال سائیں، میں میثم نوں جیہڑے لائی رکھیونی، ہک وار او لارے سوچیں۔ کریں غور تاریخ تے واراں تے، مین دتے ہوئے کارے سوچیں۔ اے میرا آخری خط ہئی، تکلیف نوں سمجھیں۔ میرے یار خسارے سوچیں، میں ودھ پیا نوں، میں مر ونجنا ای، پچھاں ہٹن دے بارے سوچیں۔ بس چا کریں۔ سائیں، نہ ساڈے روون نال کوئی اس مڑنا ہے، تے نہ نبھے ہوئے ویلے مڑدن۔ انجے روح گھبریندا ہے، اکھیاں چوں انجے کملے اتھرو لڑدن۔ باقی ہر شے زندگی چ پوری ہے میثم، ہک سکھ ہن جیہڑے تھڑدن۔ اسی کینوائیں دسیے ترٹے ہوئے دل دے، ساڈے ہاں اچ کنکرے پڑدن۔ ملک، میں ناں لینا، اس توں معذرت کرے۔ سائیں، اساں جدن ہی بالن، بانبڑ بالن، انجے ذری ذری دھوں نہیں لایا۔ گل کیتی اے اکھ اچ اکھ پا کے، کناں وچ روں روں نہیں لایا۔ تیری گل دا ولدا میثم دیوے، اندازہ توں نہیں لایا۔ اساں تیرے جیہے غیر معیاریاں نوں کدی زندگی چ منہ نہیں لایا۔ تساں بالاں والا ہی سننا یار۔ سائیں، اساں جدن ہی بالن، بھانبڑ بالن، انجے ذری ذری دھوں نہیں لایا۔ گل کیتی اے اکھ اچ اکھ پا کے، کناں وچ روں روں نہیں لایا۔ تیری گل دا ولدا میثم دیوے، اندازہ توں نہیں لایا۔ اساں تیرے جیہے غیر معیاریاں نوں کدی زندگی چ منہ نہیں لایا۔